پوچھ دیا نہیں کاشم آیا شاہ گچھڑی کھول مکھائی ماچ من لگی منہ بچڑے دا تصویر نظر نہ آئی شہداء دے سر ونڈے گئے جی جی کسی نو 2 کسی نو 4 کسی نو 10 کسی نو 12 کسی نو 14 ایک بندہ جس نو صرف سر حسین ملے آئے تاریخ دے اندر اس بغیرت دا نام آیا خولی خولی نو صرف سر حسین ملے آئے انہیں گھوڑے تے ہویا سوار سر نیزے تے بلند انہیں گھوڑا دوڑایا آندہ ہے کافلے تو پہلے پہلے جاواں کوفے جا کے لوائی نام جدا کوفے پہنچے آئے دارالامارا دا دروازہ بندے آندہ ہے میں اپنے گھر ٹر جاواں رات گزار کے کل آواں گا مسلمانوں توجہ فرماؤ جدا گھر ول ٹرے آئے آیا بازار ادا بازار سجیا ہویا ان ویڑے دے اندر رکھے پیر ویڑا سجیا ہویا ہے اللہ اکبر حیران 4 چفیرے نظر ماریے گھر کوئی بھی نہیں ہے انہیں جلدی نال سر حسین کپڑے چ لپیٹے گھر دے وچ تندور دے وچ رکھیا اتے چ دتا ڈھکنا ہوں اتنے ویکھے نا تو مکان دی چھت دی بیوی کھڑی یہ بیوی کتنے کھڑی آئی جی مکان دی چھت ایسے نچ رکھیا ہے جدا مولا کائنات دی شہادت ہوئی نا کوفے آپ دی شہادت تو بعد جلدی حضرت امام حسن مجتبیٰ علیہ السلام فرمایا گھر والے حکم دیتا سی اتنے نہیں رہنا کوفے دے لوگ اچھے نہیں واپس چلے جائیے مدینے آپ دا حکم سی تیاری ہو گئی جدا ٹرن لگے نا تے گھر کافی ساریاں بچیاں جڑیاں بنت علی دے کول قرآن پڑھ دیاں تفسیر قرآن پڑھ دیاں انہاں چ ایک بچی نوار بی بی نالے پڑھ دی آئی نالے گھر دا کام کر دی آئی نالے پاک بی بی دے چہرے دی عاشق آئی یہ نوار بی بی آئی بنت علی دے کول بی بی جی تسی جا رہے نے تو میرا کی بن سی آپ نے دعائے خیر فرمائی تو بچی ایک سوال کیتا آندھی تسی جات رہے نے پھر کدی اوسو پہنچ گیا سارے تک کوفے اوسو بی بی پاک نے فرمایا میں کوفے آواں گی تو بچی جلدی نال بولی آندھی پھر میرے گھر بھی اوسو واہ واہ بی بی پاک نے فرمایا رو نہ کوفے تے میں آنا تیرے گھر نہیں آنا بی بی جی کیوں فرمایا تیرے دروازے تو گزر جاسا تیرے بازار وچوں گزر جاسا تے بچی آندھی جی تسی میرے بازار چ گزر سو تے میں ہاتھ پکڑ کے اندر لے آؤں میں ہوں کہہ جانا ہے پتہ نہیں تسا کی محسوس کرنا ہے بی بی پاک نے فرمایا تو پہچان ہی نہ سکسے بچی روندی روندی میرے حسین کول گئی واہ لاجپال سیدہ ننے ننے ہاتھ بن کے آندھی مولا اے گل میں کی تھی اے گل بی بی پاک نے کی تھی صرف مینوں اے پوچھ کے دسو چا بھی انہاں میرے گھر نہیں آنا کیا میں کوئی غلطی کر بیٹھی ہاں کوئی بے ادبی ہو گئی ہے کوئی گستاخی ہو گئی ہے بی بی پاک نے کیوں فرمایا میں تیرے گھر نہیں آنا میرے حسین نے دونوں ہاتھ چاک اس بچی دے سر پہ رکھے فرمایا تو رو نہ کوئی آوے نہ آوے میں حسین وعدہ کرنا میں ضرور آؤں کیا بات ہے تہاڈی میں تیرے گھر ضرور اساں پھر جھٹ گھڑی نہیں شام آ کے صبح تک تیرا مہمان بن سا بچے آدھی مولا جی میں لکھ کے دیو چلا تو پھر میری یاد بھی رہے گا تو انتظام بھی کر سا انتظار بھی کر سا ہوں جنہ کا ذرا بھی تاریخ کے مطالعے نال تعلق ہے میرے حسین فرمائے کاغذ قلم دوات چاہ کے لیا لے کے آئی فرمائے لکھ سن 61 ہجری پہلا چند محرم دا
دے 11 دا رات 12 دی میں تیرا مہمان بن سا، دے ہفتے دا تے رات اتوار دی۔ بچی نے کاغذ لکھ کے رکھ لیا، سید ٹر گئے مدینے، بدلیاں رتاں تے چھڈیا مدینہ، مکہ کربلا 10 محرم نو تے ساری جسم تو جدا ہو گیا سی، بچی نال وعدہ سی 12 دی رات دا ہے، توجہ بھائی 10 محرم نو تے سلسلہ ہی تمام ہو گیا نا۔ ہن سید لجپالی وے بچی نال وعدہ سی دے 11 دا تے رات 12 دی۔ اللہ اکبر، ایک خولی نے جس نے ویکھیا، ہن میں تہاڈے کولوں پوچھن لگا مکان دی چھت اس نظر ماری تھی، اوتھے کون کھڑی سی؟ اے دی ہاں جی بیوی خولی دی، اے وہی بچی ہے جنوں حسین لکھ کے دتا کہ میں تیرے گھر ضرور آواں گا۔ مکان دی چھت کھڑی ہے، کدی کوفے دے بازار ویکھے، کدی مدینے دے راول ویکھے، رو رو کے آندی ہے وعدے مک گئے، شام ہو گئی نہیں آیا اکبر دا بابا، خدا خیر کرے اپنے آپ نو آندیے فکر نہ کر، دلا دیو چڑھ سکتا ہے، زہرا دے لال دی گل وچ فرق وسدرو بھائی نہیں آ سکتا، اے دیکھا میرے ساتھ مارے آندر تھلے آ، اے جے ویلے تھلے آئیے خولی بغیرت پہلا سوال کیتا آندائے 10 گھر کیوں سجایا آدھیے تینوں پتا کوئی نہیں ہے، آج میرے مرشد حسین آنا ہے، کیا بات ہے، آج میرے مرشد حسین آنا ہے۔ انہیں دوسرا سوال کیتا دائے اونا حسین، ایک اتنا لمبا انتظام کیوں کیتا ہے؟ کہنے لگی تو جاندہ نہیں ہے میرا مرشد حسین نوابہ دا نواب ہے، سلطانہ دا سلطان ہے، اتنا انتظام تائی کیتا ہے، ہو سکتا ہے غازی بھی نال ہوئے، بستے رو اکبر تے قاسم بھی نال ہوئے، نال خادم تے نوکر بھی ہوئے۔ اس بغیر تیسرا سوال تنزل کیتا ہے، آدھا ہے آج وعدہ حسین دا تیرے نال آون دا آیا کیوں نہیں ہے؟ او دے منہ تے ہاتھ رکھ کے آدھی ہے کوئی بے ادبی دا لفظ نہ بولی، کوئی گستاخی دا لفظ نہ بولی، نہیں آیا ہے ہو سکتا ہے علی اکبر دی شادی وچ رج گیا ہوئے، ہو سکتا ہے پتر دی شادی پہ کردا ہوئے، آدھی مینوں اجازت دے میں مدینے جاواں، میں منت منی ہے سیداں دی نوکری جا کرا، سیداں دے گھر کم کرا، اے بغیرتاں دے روٹی لیا، رات مک جاسی دن فیصلہ ہوئے گا، اے روٹی لے کے آئی نے کھا لی، دفع ہو گیا کمینہ سو گیا، اے بی بی سکتے نہیں ہے دروازے والے نظارے جے ہوا نال بھی حلدہ ہے دوڑ کے جاندی ہے، آندھی ہے بسم اللہ اکبر دا بابا جی آنو، میں غریبنی دا مان رکھے آئی، جگہ دروازے تے جاندی ہے کوئی نہیں، واپس مڑ دی شکوے دا لفظ نہیں ہے، آدھیے میری خیر شالا پترا
دیا خوشیاں نصیب ہونی میری خیر شادات تیرے بچیاں دی خیر ہوئے اللہ اکبر اس ایک عجیب منظر ویکھے آئے وہ گھر دے وچ تندورا تندور دے وچ ایک نور دی لاٹ سیدھی آسمان وال پئی جاندی ہے اس لاٹ دے وچ چار ماریاں اتریاں نے انہاں دے وچ چار بیویاں نکلیاں نے آ کے تندور دا طواف کرنا شروع چا کیتا ہے بعد دے وچ کماری اتری ہے او دے وچ ایک بی بی جدا تندور وال ٹری ہے پہلے والیاں بیبیاں ایک دوجے نو آدیاں نے رات چھڈ دیو حسین دی اماں پئی ہوندی ہے تہاڈی کیا بات ہے بھائی گل آ گئی نیڑے یہ بی بی حیران ہو کے کھڑی ویکھدی پئی ہے سواریاں ہماریاں بیبیاں روشنی